پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 27 اکتوبر او منوس دن ہے جد بھارت سن کشمیریاں دی امیداں دے خلاف جموں کشمیر دے اتے پہلی بار اپنی فوج لاڑ کے اس دے اتے قبضہ کر کے دا اور بندوقاں دے زور دے اتے مقبوضہ ریاست جموں کشمیر دی عوام کو ظلم ستم دا نشانہ بنانا شروع کیتا۔ 27 اکتوبر 1947 وچ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی تعیناتی برصغیر دے منصفانہ تقسیم دی سراسر خلاف ورزی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے لاڑنے تھی کشمیری عوام دی مشکلات وچ کئی گنا بادہ ہویا ہے اور ایک سیاہ دور دا آغاز ہویا ہے۔ جموں کشمیر دی تاریخ وچ 27 اکتوبر بدترین دن سمجھا جلدا ہے۔ دنیا پار دے کشمیری 27 اکتوبر کو یوم سیاہ دے طور دے اتے مناندے ہیں تاکہ بھارت کو اور پوری دنیا کو یہ پیغام دیتا جا سکے کہ وہ مقبوضہ ریاست جموں کشمیر دے اتے بھارت دے غیر قانونی قبضے کو مسترد کرتے ہیں۔ 27 اکتوبر کو یوم سیاہ دے طور دے اتے منانے دا مقصد بھارت دے اتے یہ گل واضح کرنی ہے کہ کشمیری اس دی حکمرانی کو کسی بھی صورت وچ تسلیم نہیں کرتے۔ 27 اکتوبر کو یوم سیاہ دے طور دے اتے منانے دا مقصد دنیا کو کشمیر کے حوالے تھی اس دے وعدہ دی یا دہانی کرانی ہے۔ اقوام متحدہ دی قرارداداں کشمیریوں کو استصواب رائے دے ذریعے اپنے مستقبل دا فیصلہ کرنے دا حق دین دی ہیں۔ ہندوتوا نظریے والی بی جے پی دی زیر قیادت بھارت سن کشمیریوں دے تمام حقوق غصب کر کے دین۔ کشمیریوں دے حق خود ارادیت تھی بھارت دا لگاتار انکار دنیا دے واسطے ایک بہت بڑا چیلنج بن گیا ہے۔ پراعظم کشمیری اپنی حق خود ارادیت کے حصول دے واسطے دنیا دی حمایت تے بھی مستحق ہیں اور انتظار بھی کر رہے ہیں۔